السلام علیکم جی۔ اچھا جی، اج دی ویڈیو شروع کریے اور پیج نمبر اے 623، 623۔ اچھا جی، شروع کرن توں پہلاں دس دیواں کہ argomenti کریا کرو۔ جدوں ویڈیو ویکھ لئیے، کسے لفظ دا مطلب نہیں پتہ لگدا تے اوہ اگر کاپی تے لکھ لوو تے بہتر ہے، نہیں تے ویڈیو توں جیہڑا اوہ تسی اگے پچھے کر کے ویکھ سکدے ہو۔ تے argomenti کرنے نیں۔ Esame scheda جیہڑا ہوندا ہے، جتنے چیپٹر تہاڈے کلیئر نیں، اونیاں دا ہی scheda کرنا ہے، esame کرنا ہے۔ ایہہ نہیں کرنا بئی تساں پنج چیپٹر پڑھے نیں، تسی جیہڑا esame کردے ہو پئے، اوہ 25 چیپٹر وچوں کردے ہو پئے۔ ٹھیک ہے، اس واسطے argomenti کرو اور جیہڑا esame کرنا ہے، اونیاں چیپٹر دے ہی کرنا ہے جتنی تہاڈی تیاری ہے۔ ٹھیک ہے، اس طرح تہانوں پتہ چلدا رہے گا کہ ہاں، میں جتنی محنت کر رہیا اوہ کافی ہے یا مینوں ہور ٹائم دینا پینا ایہنوں۔ ٹھیک ہے، چلو جی، باقی اگر تصویر صحیح نظر نہیں آندی، اپنی ویڈیو the quality ودھا لیا کرو اور سکرین جیہڑی اوہ فل کر کے ویکھنا ہے، باقی زوم وی کر سکدے ہو تسی۔ ٹھیک ہے، چلو جی، ایتھے ویکھ لینے آں، 623 نمبر پیج ہے، ویکھنے آں کیہڑی پہلاں جاوے گی۔ سب توں پہلاں جی B check کر لو۔ B ویکھو جدھر جا رہی ہے، ایہنوں سجی سائیڈ توں E گڈی ٹچ کرنا ہے۔ ایہدا مطلب B نہیں جا سکدی، B رکے گی۔ فیر رہ گئی E۔ E نوں چیک کرو، E جدھر جاندی ہے پئی، ایہنوں سجی سائیڈ توں A گڈی جیہڑی ہے ایہنے ٹچ کر دینا ہے۔ ایہدا مطلب E جیہڑی ہے ایہہ وی نہیں جان لگی۔ فیر A جیہڑی ہے، A جاندی ہے پئی تے ایہنوں ویکھو سجی سائیڈ توں destra توں کوئی وی گڈی ٹچ نہیں کردی۔ ایہدا مطلب پہل بندی ہے A دی۔ ٹھیک ہو گیا۔ A English والا، E تے B، اس ترتیب نال گڈیاں جان گیاں جی۔ Nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا ہے۔ Il veicolo E، جیہڑی E گڈی ہے، passa، گزرے دی، dopo il veicolo A، A توں بعد، e il veicolo B، تے جیہڑی B گڈی ہے، passa، گزرے دی، dopo il veicolo E، E توں بعد۔ Vero؟ E جیہڑی ہے، ایہدی گل کر رہیا ہے۔ E جیہڑی ہے، A توں بعد گزرے دی، ایہدے توں، تے فیر ایہہ B جیہڑی ہے، ایہہ E توں بعد گزرے دی۔ Nell'incrocio، چوک دے وچ، rappresentato nella figura، in figura تصویر دکھایا گیا ہے۔ Il veicolo A، جیہڑی A گڈی ہے، non deve dare la precedenza، کہندا A گڈی حق نہیں دینا، ad alcun veicolo، کسے وی گڈی نوں۔ Vero جی؟ A گڈی جیہڑی ہے، اس کسے نوں وی پہل نہیں دینی کیونکہ A دی اپنی پہل ہے۔ Non مطلب نہیں، deve dare دینا، precedenza حق، پہل۔ تیسرا، nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا ہے۔ Il veicolo E، جیہڑی E گڈی ہے، ha diritto di precedenza، کہندا ایہدی پہل ہے، sul veicolo B، B گڈی دے اُتے۔ Vero جی؟ E دی B نالوں پہل ہے۔ چوتھا، nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا ہے۔ Il veicolo E، جیہڑی E گڈی ہے، passa prima di quello B، کہندا E B نالوں پہلاں جاوے گی، ma، لیکن، dopo il veicolo A، لیکن A توں بعد۔ Vero جی؟ جیہڑی E ہے B توں پہلاں جا رہی ہے تے A توں بعد جاندی ہے۔ پنجواں، nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا ہے۔ Il veicolo B، کہندا جیہڑی B گڈی ہے، deve passare per ultimo، کہندا B آخر تے گزرنا ہے۔ Vero جی؟ ایہہ B ویکھو آخر تے گزرے گی۔ ایہہ ترتیب نیں جان دی، ٹھیک ہے جی۔ چھیواں، nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا ہے۔ Il veicolo B، جیہڑی B گڈی ہے، non deve dare la precedenza، کہندا اس حق نہیں دینا، ad alcun veicolo، کسے وی گڈی نوں۔ Vero؟ Sorry, falso، کیونکہ B جیہڑی ہے E نوں پہل دیوے دی۔ Nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، جیہڑی تصویر دکھائی گئی ہے یا تصویر دکھایا گیا ہے، il veicolo A، جیہڑی A گڈی ہے، deve dare la precedenza، کہندے اس حق دینا ہے، al veicolo B، B گڈی نوں۔ Falso جی، A گڈی کسے وی گڈی نوں پہل نہیں دینی۔ اٹھواں، Nell'incrocio چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا ہے، il veicolo B، جیہڑی بی گڈی اے، non deve dare la precedenza، کہندا اس حق نہیں دینا، al veicolo E، ای گڈی نوں۔ Falso جی۔ نواں، nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا ہے، i veicoli A تے B، کہندے اے تے بی جیہڑیاں گڈیاں نیں، passano، گزرن گیاں، contemporaneamente، اکٹھیاں، dopo il veicolo E، تے ای توں بعد۔ Falso جی، ایتھے contemporaneamente اکٹھیاں کوئی وی نہیں جا رہیاں۔ 10واں، nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا ہے، i veicoli A تے B، کہندا اے تے بی جیہڑیاں گڈیاں نیں، passano، گزرن گیاں، contemporaneamente، اکٹھیاں، اک ساتھ، prima del veicolo E، تے ای نالوں پہلاں۔ Falso جی، ایتھوں ہی چیز سمجھ آ جاندی سوال دی کہ contemporaneamente اکٹھیاں۔ Contemporaneamente اس تصویر وچ جا ہی کوئی نہیں گڈی رہی، اکٹھیاں کوئی وی نہیں جاندی پئی، سب کلیاں کلیاں جا رہیاں نیں۔ 624، 624۔ اچھا جی، 624 تے پہلاں سی گڈی ویکھو، سی جدھر جاندی اے پئی۔ اچھا، دسیا سی کہ جیہڑی گڈی نوں وی چیک کرنا اے نا کہ ایہہ پہلاں جا سکدی یا نہیں جا سکدی، اوہدے وچ اس طرح سمجھنا کہ میں آپ خود گڈی ڈرائیو کر رہیا تے فیر اوہنوں لے کے جانا اے۔ فیر اپنی سجی سائیڈ ویکھ لینی کہ مینوں سجی سائیڈ کوئی ٹچ کردا اے یا نہیں کردا۔ ٹھیک اے، ایہہ سی گڈی ویکھو جدھر جاندی اے پئی، ایہنوں سجی سائیڈ توں ایہہ دونوں گڈیاں ٹچ کردیاں نیں، ایس وی تے این وی۔ ایہہ اگے آ کے ویکھو، ایتھوں کردی اے پئی، تے ایس جیہڑی اوہنے ایتھوں کر جانا اے۔ ایہدا مطلب ایہہ جیہڑی سی اے، ایہہ پہلاں نہیں جا سکدی۔ ٹھیک ہو گیا۔ فیر این ویکھو، این گڈی the direction ایہہ ہوندی اے پئی، تے ایہنوں ایتھوں ایس ٹچ کر دینا اے۔ ایہدا مطلب این وی نہیں جا سکدی۔ فیر ایس اے، ایس ایدھر نوں جا رہی اے، ایہنوں سجی سائیڈ توں کوئی گڈی ٹچ نہیں کردی، ایہدا مطلب ایس پہلاں جاوے گی۔ ٹھیک اے، ہن ترتیب کی اے، کس طرح جان گیاں؟ پہلاں ایس، فیر این تے فیر سی۔ Nell'incrocio، چوک دے وچ، rappresentato nella figura، تصویر دکھایا گیا اے، i veicoli، گڈیاں، passano nel seguente ordine، کہندا گڈیاں اس ordine، اس ترتیب نال جان گیاں، گزرن گیاں۔ S N C، vero؟ S N C جان دیاں۔ دوسرا، nell'incrocio، چوک دے وچ، rappresentato nella figura، تصویر دکھایا گیا اے، il veicolo C، جیہڑی سی گڈی اے، transita per ultimo، کہندا ایہہ آخر تے چلے دی، vero؟ ایہہ سی جیہڑی اے آخر تے چلے گی۔ تیسرا، nell'incrocio، چوک دے وچ، rappresentato nella figura، تصویر دکھایا گیا اے، il veicolo N، N گڈی جیہڑی اے، transita dopo il veicolo S، کہندا این ایس توں بعد جاوے دی، e prima del veicolo C، تے سی توں پہلاں جاوے گی۔ Vero؟ کیونکہ این جیہڑی اے ایس توں بعد جاندی اے تے سی توں پہلاں جاندی اے۔ چوتھا، nell'incrocio، چوک دے وچ، rappresentato nella figura، تصویر دکھایا گیا اے، i veicoli، گڈیاں جیہڑیاں نیں، passano، گزرن دیاں، nel seguente ordine، S ordine، S ترتیب دے نال، C N S۔ Falso جی، سی این ایس نہیں، ایس این سی اے۔ اچھا جی، پنجواں، nell'incrocio، چوک دے وچ، rappresentato nella figura، تصویر دکھایا گیا اے، il veicolo N، جیہڑی این گڈی اے، transita، چلے گی، dopo il veicolo C، سی توں بعد، e dopo del veicolo S، تے ایس توں بعد۔ Falso جی۔ چھیواں، nell'incrocio rappresentato nella figura، چوک تصویر دکھایا گیا، ایہدے وچ il veicolo C، سی گڈی، transita per primo، پہلاں چلے گی۔ Falso جی۔ اچھا جی، 625 نمبر پیج، 625۔ ایتھے تصویر ویکھو کہ پہلاں چلو چیک کر لو، ایہہ گڈی، ایہہ پیلی جیہڑی اے، ایہہ ویکھو جدھر جاندی اے پئی، نہیں، سوری، ایہدا تے اس طرح حل نہیں بندا۔ پہلاں ایل چیک کرنے آں۔ ایل ویکھو، ایل جیہڑی بلو گڈی اے، ایہہ جدھر جا رہی اے، ایہنوں سجی سائیڈ توں سی گڈی ٹچ کردی اے، ایہدا مطلب ایل نہیں پہلاں جا سکدی، ٹھیک اے۔ فیر سی گڈی چیک کرو، جدھر آ رہی اے، ایہہ پیلی گڈی وی ادھر ہی آ رہی اے اور ایہنوں سجی سائیڈ توں ٹچ کر جائے گی، ایہدا مطلب سی وی پہلاں نہیں جا سکدی۔ فیر اے رہ گئی، ایہہ ویکھو سجی سائیڈ ایہدی بالکل خالی اے، ایہنوں سجی سائیڈ توں کوئی ٹچ نہیں کرن لگا، ٹھیک اے۔ ایہہ کی بنیا؟ اے، سی تے ایل۔ ایہہ ترتیب ہووے گی گڈیاں دے جان دی۔ Giungendo all'incrocio، کہندا چوک تے پہنچے ہو، rappresentato in figura، تصویر دکھایا گیا۔ Il veicolo A، اے گڈی، passa per primo، پہلاں گزرے گی، vero؟ دوسرا، giungendo all'incrocio، چوک تے پہنچے ہو، rappresentato in figura، تصویر دکھایا گیا ہے۔ Il veicolo C، جیہڑی سی گڈی ہے، deve dare la precedenza، کہندا اس حق دینا ہے al veicolo A، اے گڈی نوں، vero؟ جیہڑی سی گڈی ہے، اے نوں پہل دیوے گی۔ تیسرا، giungendo all'incrocio، کہندا چوک تے پہنچدے ہو، rappresentato in figura، تصویر دکھایا گیا ایہدے اتے، il veicolo L، L گڈی جیہڑی ہے، passa per ultimo، آخر تے گزرے گی۔ Vero جی، ایل جیہڑی آخر تے گزرے گی۔ Giungendo ہوندا ہے پہنچنا۔ چوتھا، giungendo all'incrocio، چوک تے پہنچے ہو، rappresentato in figura، تصویر دکھایا گیا ہے۔ I veicoli devono passare، کہندا گڈیاں گزرن، nel seguente ordine، S order ترتیب دے نال، اے، سی تے ایل۔ Vero جی، اے، سی، ایل۔ اچھا، ordine جدوں کہوے کہ ordine مطلب ترتیب، بھئی کیہڑی ترتیب نال جان گیاں۔ اچھا جی، پنجواں، giungendo all'incrocio، چوک تے پہنچے ہو، rappresentato in figura، تصویر دکھایا گیا ہے۔ Il veicolo A، جیہڑی اے گڈی ہے، deve attendere، اس انتظار کرنا ہے، che siano transitati، چلیاں جان، i veicoli L تے C۔ کہندا اے گڈی انتظار کرنا ہے کہ ایل تے سی چلیاں جان۔ Falso جی، اے کسے دا انتظار نہیں کرنا کیونکہ اے دی اپنی پہل ہے۔ چھیواں، giungendo all'incrocio، چوک تے پہنچے ہو، rappresentato in figura، تصویر دکھایا گیا ہے، il veicolo L، جیہڑی ایل گڈی ہے، passa per primo، کہندا ہے پہلاں گزرے گی ایل جیہڑی ہے۔ Falso، L سب نالوں اینڈ تے جا رہی ہے۔ ستواں، giungendo all'incrocio، چوک تے پہنچے ہو، rappresentato in figura، تصویر دکھایا گیا ہے۔ I veicoli، گڈیاں، devono passare nel seguente ordine، کہندا گڈیاں اس ordine، اس ترتیب دے نال جان، ایل، سی تے اے۔ Falso جی، ایل سی اے نہیں، اے سی ایل ہے۔ اٹھواں، giungendo all'incrocio، چوک تے پہنچے ہو، rappresentato in figura، تصویر دکھایا گیا ہے۔ Il veicolo C، جیہڑی سی گڈی ہے، deve attendere، ایہہ کہندا انتظار کرنا ہے، il transito del veicolo L، L گڈی دے چلنے دا۔ Falso جی، سی جیہڑی ہے ایل دا انتظار نہیں کرنا۔ ہاں، الٹا ایل گڈی جیہڑی ہے اس سی دا انتظار کرنا ہے۔ اچھا جی، اج لئی ویڈیو کافی ہے۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو تے ملنے آں۔ اللہ حافظ جی۔